اللہم کن لولیک حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر وذلیل وعیننا تسکنہ ارزقات وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد بار الہا اے مجلس عزا قبول فرما امین آنکھ سکو تو دعا جلد قبول ہو جائے گی جتنے حاضر نے گناہ معاف فرما ذکر ازار نسلہ جاری انشاءاللہ بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما اس پورا شوق دور دے عزاداری عزادار حاتمی بانیان علماء ذاکرین تمام دی محافظت فرما جرے بندہ زبان رکھ دے اور نیت زیارات بھی رکھتا ہے اس نو آمین دی تکلیف کرنی پہے گی کسی مومن عزدار نو اس وقت تک موت نہ آئے جب تک بہن بھرا دے روزے نہ دبا عادی و مہدی آقاو مولا امام مرحق دے ظہور اجتاجیل فرما آقاو مولا دی زیارت نصیب فرما آقاو مولا دے غلامہ شمار فرما آقا و مولا دے ناصرین شمار فرما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد ایک صلوات اتحاد نال مل کے تلاوت اتنے سارے بیٹھے ہو کہ تمہاری صلوات یقیناً ملائکہ سن سکتے ہیں سارے پڑھو صلوات 14 دی عزت صلی اللہ محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد حکم پورا ہو گیا کاظم شاہ صاحب کا اور جناب کے چہرے کی زیارت ہو گئی حضور دا دیدار ساری عبادت ہو گئی اجازت ہے 2-4 گزارشات پیش اللہ تم سلامت رکھے جنریٹر چلتا رہے گا یا بتی آئے گی تو بند ہو جائے گا بتی دی دعا کرنا چلو اللہ خیر کچھ آ کر اچھا ماہ ذی الحج بڑی آب و تاب نال توڑے سہنے جو رخصت ہو رہے ہیں پریشان تو نہیں بیٹھے تو جائے ایسا عزت والا مہینہ ہے اس مہینے آل محمد کے گھر بہت ساریاں خوشیاں بھی آئیاں اور کامیابیاں بھی آئیں 24 ذی الحج ہے مدینہ دا شہر ہے پوری کائنات دی نگاہ بطول دے گھر تے ہے زمانہ ویکھنا چاہ رہا ہے بھئی نجران کے نصارہ کے مقابلے میں مدینے سے سچے کتنے نکلے شکریہ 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 بولنے والے سلام شکریہ اس ماحول خوبصورت بات ہے جناب اللہ پر سلامت رکھے حیدری علی ولی اللہ علی ولی اللہ علی ولی اللہ سچے کتنے نکلے میں ایک آیت پڑھا پھر آیت کا سہارا لواں تاکہ بات آسان ہو جائے یا ہوندہ ہی ہوئے جناب کوئی آیت نال تعلق ہوگئے بسم اللہ الرحمن الرحیم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا
وَأَنفُسَكُمْ، میں رسول کہہ دو ان سے کہ اگر یہ تمہاری کسی بات پر نہیں ٹھہرتے تو یہ اپنے بیٹے لے آئیں، میں اپنے بیٹے لے آؤں، یہ اپنی عورتیں لے آئیں، میں اپنی عورتیں لے آؤں، یہ اپنے نفوس لے آئیں، میں اپنے نفوس لے آؤں۔ آیت زمین دلت تھی، مصطفیٰ پریشان ہو گئے، فنزل جبرائیل علی الارض، کہ جبریل زمین پہ نازل ہوئے، مالک پہ آدھیتاً فیصلہ پسند نہیں آیا، رسول کیا میں کون ہوں دا فیصلہ نہ پسند کرنا اللہ، مگر آیت میں ابناءنا کا ذکر ہے اور ابناءکم کا ذکر ہے، میں بیٹا رکھتا نہیں ہوں۔ آواز رب جلیل آیا، علی دے بوے تے جا، علی دے پتر مانگ لائے تاکہ زمانے پتہ لگ جائے علی سے مانگنا بدعت نہیں، سنت رسول۔ علی علیہ السلام تو پتر منگنا بدعت نہیں ہے، سنت رسول۔ تو پھر مباہلت دن تو حسن اور حسین رسول دے بیٹے قرار پائے۔ میرے پچھلے صاحبان حاضر بیٹھے ہوئے، میں بالکل حالات تو بے نیاز ہو کے شور شرابے تو ذکر شروع کر دیتا ہے، اور دوسری کی توجہ بالکل الحمدللہ پروئے جا رہے ہو، سلسلہ دورے تک میرے چہرے پڑھ رہے ہیں، پہنچ رہے ہیں، میری پہلی مجلس نہیں۔ حضور تو مولا ہمیشہ سلامت رکھے۔ علی علیہ السلام دے دو پتر رسول دے نائے لگے، علی دے انہ دو پتریں تے علی دے باقی پتریں فرق ہے۔ علی دے حسن اور حسین باقی پترہ تو فرق ہے۔ جمل دا میدان ہے، اٹھ دا محاصرہ ہے۔ سیانے بندے ہو تو ان پتہ ہے کہ ضروری نہیں ذاکر تے پرچہ ہوئے محرم کے 2 دن پہلے تو پھر کسی بولنا ہے۔ جمل دا میدان ہے، اٹھ دا محاصرہ ہے۔ میرے مولا کائنات نے حضرت محمد حنفیہ نو نیزہ دیتا اور آکھیا کہ جاؤ اس 100 بندے کے محاصرے کو ختم کر کے آؤ۔ حضرت حنفیہ گئے تے بڑا حملہ کیتا لیکن محاصرہ ختم نہ ہویا۔ حنفیہ واپس آئے، امام حسن علیہ السلام بابے دی اجازت نال گھوڑے تے چڑھے، دوڑتے گھوڑے تو براتوں حنفیہ تو حضرت حسن علیہ السلام نے نیزہ لیا اور مولا اس 100 بندے تے حملہ آور ہو گئے، 100 پسپا ہو گیا۔ شیر دی طرح علی دا پتر گھوڑے تے بیٹھا واپس آیا۔ حنفیہ دل نے سوچیا بھئی پتر تے میں بھی علی دا، میرے تو نہیں ہویا، حسن تو کیویں ہو گیا۔ دوڑا دوڑا کے علی حنفیہ دے سر تے آ کے دن بس اتنا یاد رکھنا، تم مرتضیٰ کے بیٹے ہو، وہ مصطفیٰ کا بیٹا، تم چھوٹے طریق کے بیٹے ہو، وہ بڑے بادشاہ کا بیٹا ہے۔ تو اے تفریق بن گئی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، میں کلمے دی قسم جا کے پیادا 24 ذی الحج دی رات بندیاں مدینہ چ پتہ ہی نہیں بھی مبالہ ہے کہ چیز۔ صحیح ویرون بندے تا تیار کھڑے آتے، ساری رات بندے کپڑے پریس کرتے رہے، ساری رات تیاری ہوندی نہیں، بس سویرے موبائل ہے تو موبائل تے جانا ہے۔ توجہ کرائے کولو لگے ایک بڑھڑا، اس بڑھڑے کو لائی 10 درجے دا ایمان۔ سیانے بندے ہو سارے، سیانے بندے ہو سارے، حیدری اس بڑھڑے کو لائی 10 درجے دا ایمان، درجہ منی تے بھی فائز آئے۔ میرے عقیدے تو پوچھو تو 10 درجے دے ایمان تو بڑا درجہ ہے، درجہ منی۔ کیوں؟ جس رسولہ کیا نا الفاطمہ تو بضعت منی، اسے رسول فرمایا ہے علیو منی، اسے رسول فرمایا ہے حسن منی، اسے رسولہ کیا الحسین منی، کلمے دی قسم ہے، اسے رسول 1.25 لاکھ دے مجمع سلمان دے منہ دے ہاتھ رکھ کیا کہ یہ علی کی ولایت ہے جس کی وجہ سے سلمانو منی۔ حیدری سلمان مجھ سے ہے، سلمان و منا اہل البیت، سلمان میری اہل بیت میں سے ہے۔ تو حضرت سلمان نے کیا پورا مدینہ ہی تیار ہے؟ یا رسول اللہ باہر سارا کچھ تیار ہو گیا، اسی فیصلہ کرو بھی سویرے کس جانا ہے کس نہیں جانا۔ فرمایا سلمان اونچی جات ہے چڑھ مدینے تے میری طرفوں اعلان کر دے بے رسول سچا پیا دے، بھاویں کوئی عرش دا ہے، بھاویں کوئی فرش دا ہے، بھاویں کوئی عرب دا ہے، بھاویں کوئی عجم دا ہے، بھاویں کوئی اپنا ہے، بھاویں کوئی بیگانہ ہے، بھاویں کوئی دوست ہے، بھاویں کسی نال یارانہ ہے، بھاویں کوئی عربی ہے، بھاویں کوئی اجمی ہے، بھاویں کوئی گورا، کوئی کالا، کوئی سہرا، کوئی سالا، کل میدان مباہلہ جو زندہ واپس گھروں آئے گا جس ماں دی جھولی تو کل تک جھوٹ نہ بولیا ہو۔
جھوٹ نہیں بولنا، اس واپس آنا۔ ڈیرے والے سیانے بندے میں کو دسو میں اتنا ہی کھڑ گیا کمجھے سچے بندے باہر آؤ اتنا کو رہے ویسے بولو سارے اٹھ دیں سارے سچے ہیں مگر جب کو رسول آکھے اس جانا ہے بندہ کیوں ہے اسے صحیح تلوارہ کتنی حضور کا تلوارہ دی لوڑ کو نہیں پتہ جو نہیں مبالہ کیسے حضور تیر کتنے فرمایا تیر والا کام نہیں رحیم یار خان دے خطیب ہوندے اندر جات بلند ہونے بولی امیر افضل راکٹ مرحوم دا بڑا مشہور جملے پہ لعنت کو دسنا نہیں پاؤندا اور پہنچ میں دیئے وہ کو پتہ ہوندے میرے پیکے کی طرح زی تلواریں کتنیاں نیزے صحیح بل فرمایا اپنے نفس لے کے جانے ہیں سچائی لے کے جانی ہے زندہ واپس اس آنے جس ماں دی جھولی کو کل تک آج تک نا کل تک ہائے ہائے کون سمجھے اس باریک بات نو میں بات تو موبائل علی رات دی کر رہے ہیں نا تو رسول نے نہیں فرمایا کہ ہون تک اس رات تک فرمایا نا کل میدان نے مباہلہ تک ماں دی گود تو لے کے جھوٹ ہے سرکار جیتے میرا دل ہوندہ ہے میں نہ جاواں تسی زبردستی لے جاتے ہو جیتے میرا دل ہے میں جاواں تو شرطی ایسی رکھ دیتی ہے کہ میں جا ہی نہیں سکتا نہیں تو سرکار میرا بڑا دل نہیں کہ میں مبالے توڑا ہم رکاب ہوندہ کول کھلو تائیو بوڑھا سلمان اس نے کہا تیر تلوار کوئی نہ وہ بھاج کے سیر لائے ویسے تے بچ ویسی تیری جان اس نے کہا کیا مطلب اس نے کہا تلوار چلے بندہ دوڑ کے جان تم جیسے بچا لیتے ہیں یہاں تلوار نہیں چلے گی یہاں لعنت پڑے گی پیچھے پڑ جائے تو قیامت تک پیچھا نہیں چھوڑے پورا مدینہ دیکھ رہے ہیں بس سچے کون نکل دیں توجہات سے مکمل توجہات ڈاکٹر طاہر القادری شیعہ نہیں بولو وہ اپنے مسلک نال تعلق رکھ دیں لیکن بات جس کی ہوگی پھر انہوں نے اپنی کتاب لکھی ہے کہ ام المومنین حضرت عائشہ نے فرمایا وہ روایت ساڑھی نہ من مادی تے من وہ روایت کرتی ہے کہ رسول بیٹی کے گھر سے نکلے بیٹی کے گھر سے نکلے علی بطول حسن حسین رسول چادر رسول دے مونڈ تے آئی اے ام المومنین دی روایت ہے انہاں کیا رسول ان چادر بچھائی تے انہاں 4 اشخاص نو چادر تلے کھلار کے آکیا میرا اللہ گواہ رہی تیرے دین دی سر بلندی واسطے میں پورے مدینے جو او لے کے جا رہے ہیں جنہ تو سچا نہ کوئی یہاں میں ہوتا ہے نہ کوئی وہاں میں ہوتا ہے توجہات ان میرے سے سوا لکھ گھر رہی سوا لکھ سادیدہ مدینے سے گھر رہی 70 اصحاب صفان 11 گھر رسول دے اپنے آنے زیادہ سے زیادہ ایک قادم شاہروں نے آنکھوں کے اگلے سال یا اگلی کسی مجلس تے فروغ نہیں آنا چاہیے میں حق آکھن تو نہیں رکن لگا تو بولن تو نہ رکی جو ہویا میں آپ فیس کر لنگا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ یارہ اپنے گھراں چوں 70 اصحاب صفہ چوں سوا لکھ صحابیاں دے گھراں چوں رسول نو کوئی ایسا بھی نہیں ملیا ایک کہ جنہوں نال لے جاندے تے مباہلہ کر لیندے علی دے گھر چوں کوئی بچہ بھی نہیں ملیا جنہوں چھاڑ جاندے تے مباہلہ کر رہا جولی آلے چاہ کے رسول نال لے گئے ہائے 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 کون سمجھے میرے صاحبان اگے
अगे रसूल ने, नाल हसन ने, सीने नाल हुसैन ने, पीछे बतूल है, पीछे अली ने। इस कारवान खैर में आगे चले रसूल, पीछे थी मुमकिनात की एक मालिकिन बतूल। खैरुन निसा के बाद अली मर्द बा असूल, सरवर के पाक हाथ में इस्मत का एक फूल। लिपटा हुआ नबी से नबूवत का ज़ैन था, सीने में दिल था, दिल में धड़कता हुसैन था। हुसैन अलैहिस्सलाम रसूल अल्लाह ने अपने सीने नाल लाया और सफर मैदान मुबाहिला दी तरफ शुरू कीता। जिड़ा अली हर मैदान दा फाते है, हर मैदान विच अव्वल नंबर ते अली अलैहिस्सलाम दा रैंकिंग है। अली दा पहला नंबर बलंगे में नहीं गलियां चाहते फिरदे, ये रसूल और खुदा ने नंबर दिता होया है। ए मेरे पढ़ लिखे सरदार, ओ अली मैदान मुबाहिला सब तो पीछे। भाई इस्लाम का ऐसा केड़ी मरकजी वाकया है जिथे अली का पहला नंबर नहीं? बोलो, है कोई ऐसी जगह? भाई सिर तो मारो डेरे वाले, लेकिन मुबाहिला है जिथे अली सब तो पीछे, बतूल आगे है, हाय हाय अली पीछे है। अल्लाह करे मैं बात समझा लवा, मेरा मुर्शिद मेरी मदद कर अलमाला बादशाह, इस सोने मजमन में गल समझा लवा। मैं कहा अली पीछे क्यों टोरिया नहीं या रसूल अल्लाह, बतूल को आगे क्यों चलाया? फरमाया अगर अली अगे होंदा ते मौलवी लिखदा भाई नसारा कैसे ना करते, माफी मांगते। आगे तो अली आ रहे थे, अली को देखा नसारा डर गए और डर के तौबा कर ली और मुबाहिला हार गए। रसूल फरमाया मैं बतूल लगे टोर के जमाने दर्श देता है, मैं मुबाहिला अली की तलवार नहीं जिताया, फातिमा की सदाकत ने जिताया। और जड़े पांच गए वो कौन ने मेरे पिछले साहिबान? जड़े पांच रसूल नाल टुरे वो कौन ने? वो आम नहीं, वो सब सरदार है। एक रसूल है, रसूल नबियां दा सरदार, रसूलां दा सरदार, कायनात दा सब तो बड़ा सरदार। अल्लाह दी जात तो बाद अगर कोई सुप्रीम हस्ती है तो सैयदा दे बाबा ने। जिस तो महंगी चीज, जिस तो महंगी हो कोई चीज हो ही नहीं सकती। महंगी क्या, जो बनया है सब रसूल वास्ते बने। उदी जात तो बाद अगर कोई आखिरी दर्जा है तो रसूल अल्लाह दा। हुण असीं किहड़े पासे जाइए मौलवी? असीं ते मावां दी झोलियां चों सबक यही सिक्खिया ते मां दी तरबियत यही दस्सिया होया है और फिर साडे दीन यही दस्सिया है। ते रसूल तो बाद जिस जिहा अजमत वाला कोई नहीं ना, वो अली इब्न अबी तालिब। रसूल सरदार, बोलो पिछले बोलो, सरदार ने ना, रसूल सरदार ने ना। पीछे आ गए मौला अली अलैहिस्सलाम। अली हाय हाय, अली वलियां तो सरदार है कि नहीं? बोलो ये पीर तुम्हारे इलाके थी हुसैन, थोड़ा जो सफर लाल शहबाज कलंदर चले जाओ, मुल्तान चले जाओ, शेर शाह जलालपुर चले जाओ, ये सारे मुलाजिम अली सरदार है। पीछे रह गए दो जवाना ने जन्नत दे। बोलो रसूल भी, अली भी, सारे नहीं बोले, रसूल भी, अली भी, हसन और हुसैन भी, फातिमा खवातीन में, निसाल आलमीन में सबकी सरदार। बहाद नहीं होगी, पता चला सरदार मुबाहिला में चले गए, कमी मदीने में रह गए। सरदार नाल ला के रसूल टुरे। और मेरे पढ़े लिखे साहिबान, नजरान दे नसारा ने जो इस काफिले नूं अपने पासे आंदा वेखिया, उन्हां दे सब तो बड़े पोप ने अपनी पग खोली, जमीन ते बिछाई और कौम दे सामने हाथ जोड़ के आखिया इन्हां दी बददुआ तो बच जाओ। वो जिहड़ी बीबी इन्हां दे दरमियान चलदी आ रही है, अगर उस बीबी ने बददुआ की थी, कायनात खत्म हो जाए। उस अपनी धी नाल लाई, अखां ते पट्टी बधी, आख्या कौम नूं जो कुछ है तुहाडे कोल फिल वक्त। नजरान बहुत अमीर इलाका आई, उन्हां जो कुछ है एक गठड़ी बन गई बहुत बड़ी सारी, उसो कंड ते चाई, अखां ते पट्टी बधी, धी नूं नाल लाया और फिर टुर पिया रसूल अल्लाह दे सामने कंड करके खलो गया। उसके मौला मैं धी ले आया, हाय हाय मौला मैं धी ले आया, तुसी जित गए असी हार गए, ते मैं माफी पे मंगदा, जल्दी जाओ।
میں معافی منگا رسول فرمایا کیڑی گل دی اس نے کہا اے جڑی تیری دھی ہے نا یہ ٹرن دسدا ہے پہلی باری گھروں باہر میں اس مقدرہ عصمت بی بی نو ٹروایا معاف کر دو میں نے معاف کریا ہے یہ ٹرن دسدا ہے پہلی باری گھروں باہر آئی ہے یہ کھلون دسدا ہے نو کھلون دا ول نہیں آندا یہ ٹرن دسدا ہے نو ٹرن دا ول نہیں آندا یار آج چلے جاؤ بھٹو دی دھی دی قبر ہون جاؤ ان پڑھ بندہ ہوئے نا جی ان پڑھ جو نا بورڈ سائن بورڈ نہیں پڑھ سکتا اس نو بھی کاظم شاہ جی پتہ لگ جاندہ ہے بھئی لڑکانا بھٹو دی دھی دی قبر کتھے پوچھنا نہیں پوندا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ سیدہ تیرا مہمانہ تیری حائدہ سامان کرن لگا مدینے جا کے پوچھنا پوندا ہے رسول دی دھی پیچھے مجلس میں پڑھ دا میں توارے علاقے جی نزدیک کی میں یہ آکھیا میں کہ رسول دی دھی دی قبر تے پوچھنا پوندا ہے کتھے مدینے جا کے پوچھنا پوندا ہے رسول دی دھی دی قبر کتھے وہ پٹیا اٹھیا اس کہ سید تو تے آدے مدینے جنت البقیع کھلو کے قبر دے سامنے پوچھنا پوندا ہے انہاں حسین دی ماں کتھے سو کیا میری سین نساءنا و نساءکم دے وچ شامل نہیں تو مباہلے علیہ نال مسلمانہ کے کی تھی اس گرمی اور حبس دے موسم میں بندے اپنے گھروں ایسی بند ہی نہیں کر دے باہر ہی نہیں نکل دے اسی ماما بہنا دھیاں چھوٹے چھوٹے بچے جھولیاں چاہ کے اس گرمی اچ مٹی تے بہ کے رو رہے ہیں کیوں سن پتہ ہے بتس دن دا مہمان زہرا بنا حسین دی منزل نیڑے آ گئی ہے اور گھوڑے دی کرے اور گھوڑے دی آگے چھت پڑھن لگا غریب دے کربلا ڈیرے لگن لگے کہاں پر مدینہ کہاں کربلا کہاں کا مسافر کہاں لٹ گیا بندہ ماں بہن دی اتھے لے رہتا ہے جتھوں نبدی نہ ہو تو میں کیا گزارش کر رہا کہ مباہلے والے نال مسلمانہ دا کیا سلوک رہا 9 بندے ہیں بطول دے جنازے میں بچہ نہیں میری پہلی مجلس نہیں تختی دل تے لکھو 9 بندے کون کون ہیں سلمان مقداد ابو ذر عمار جابر بن عبداللہ انصاری عبداللہ ابن مسعود بلال حبشی حسن اور حسین 9 بندے علی پڑھاؤنا کہندی تھی آئی رسول دی تھی تے 9 بندے جنازے ابو ذر جنازے میں شامل ہے ابو ذر روایت کر دے تدفین سیدات تو 5ویں دہاڑے جو ظلم کیتا ہے اس ابو ذر تو پوچھیا بھئی یار تو جنازے دے نال آئے رسول دی دھی دے جنازے دی حالت کیڑی ہے لاہور امامیہ کالونی دی گل ہے اس پچھلے سال دی 24 جنوری میرے حصہ دی مجلس ہی مک گئی پھر آگے پڑھیا ہی نہ میں نازدارن سنیا ابو ذر پٹ کے آکھیا میں نے اتنا یاد ہے 5 گلیاں مڑیاں میں سر چایا ہے بطول دے جنازے چو خون پیا ہوا اللہ نہ کرے کسی دی دھی زخمی ہوئے اللہ نہ کرے کسی دی دھی نو دا نوکر مارے تو کیا میری سین نساءنا شامل نہیں بولو ڈیرے دی عزاداری تو کس کٹھن حالات جو گزری ہے تو حوصلے سلام ہے تھوڑی عزاداری سلام ہے اور دعائی کر سکتے ہیں کہ امام حسین علیہ السلام دی پاک اماں تھوڑے مشکلان سو تھوڑے شہداء دا خون اپنے پوتر دی شہادت جس مقدمے بطور گواہی دے شامل کرے اور مرحومین دے مولا درجات بلند فرمائے شہداء دے درجات شمار حضرت علی اکبر نال ہوئے جڑے اکبر دی عزاداری پچھے سائیاں دے روبرو ہو گئے تو حوصلے سلام ہے ایسی عزادار ہیں کہ نوکری کرنا تو خوش نصیبی سمجھنی چاہیے ایک اور آیت پڑھتا تاکہ مزید آسان ہو جائے سہل ہو جائے کوئی سنی بھائی اگر مجلس سے بیٹھا تو انہوں بات سمجھ آ جائے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ
इल्ला मवद्दत मवद्दत फिल कुर्बा, कि मैं कुछ सवाल नहीं करता मेरे कुर्बान लल, तो क्या कुर्बान च बतूल शामिल नहीं? बोलो अज़ादारो, तो अजर रिसालत मिली है। किसी लुटना होवे तो बंदे होंगे 8 10 12 रोड ते डकैती हो जाए, किसी का जनाजा हो जाए तो बंदे ढेर होंगे, लुटन वाले बंदे थोड़े होंगे। मदीने वाले दी गुरबत दे रंग बदल गए, इन्हां लुटन वाले ढेर हैं, इन्हां दे जनाज़े ते कोई भी नहीं आया। इन्हां दे जनाजे ऐसे ऐसे ने जिहड़े बिरा रस्सियां नाल बहना कलियां चाहते रहे। सोनी है सोनी किसी काम में। फिर जनाजा आओ, सिर्फ जनाजे वेखो इन्हां दे, सिर्फ जनाजे, और कोई बात नहीं, सिर्फ जनाजे वेखो। मंजूर मजलिस है, जिवें अज़ादार दी हाय आ रही है, रोज का जो कम है। अमीर हर शहर च होंदे, अमीर मदीने विच भी आई। वो दो बिरा कोई ऐसे हैं, एक मदीने विच अमीर आई, एक मदीने विच गरीब आई। अमीर नू रसूल आख्या होया तू अमीर है, गरीब नू भी रसूल आख्या होया तू गरीब है। गरीब पूछया बाबा नाना मैं अमीर क्यों, मैं गरीब क्यों, ते हसन अमीर क्यों? फरमाया अमीर वो होंदा है जिहदी लाश ते बहना रोल होवे, जिहदे फिरा जनाजा चावे, जिहदी कबर वतन ते होवे, जिहड़ा नाने दे कोल होवे, कोई तो बैठो सी हाय करन वाला। गरीब वो होंदा है जिहदी लाश तो बहन इंज गुजरे जिवें लगदा ही कोई ना। अमीर दा जनाजा सन 50 हिजरी। ये भी बात याद रखना कि एक दरवाजा अमीर अल मोमिनीन अली अलैहिस्सलाम दे घर दा मस्जिद नबवी विच खुलदा है, बाकी दरवाजे बंद हो गए ना मेरे पिछले सरदार। तो अली अलैहिस्सलाम दा मस्जिद नबवी विच खुलदा है। बाद रसूल अल्लाह दे दरवाजा 3 दफा खुले, उस तो बाद नहीं खुले। पहली दफा खुले जब हुसैन हक मंगण गई है, इसे दरवाजे तो गई। दूसरी दफा खुलिया जदों 50 हिजरी बिरामा हसन का जनाजा चला, क्योंकि दरवाजा खुलिया सामने मस्जिद है, मस्जिद इंज खब्बे पासे रसूल दा रोज़ा है, इंज दरवाजा मस्जिद विच खुलदा है, अगों इंज मुड़े ते इत्थे रोज़ा रसूल दा। हाय हाय। ते तीसरी बारी खुलिया जदों छाप जिला जब हुसैन रोंदियां बहना नाल सन 50 हिजरी अमीर दा जनाजा। 13 बंदे हसन दे जनाजे, सिर्फ 13 बंदे हसन अमीर दे जनाजे। वाजिब समझ के एक दफा बोलो कितने बंदे जी? 13 बंदे। मैं सैयदा हुसैन अलैहिस्सलाम दा ज़ाकिरा, बतूल दे नवाब पुत्रा दा नौकरां, अज़ादारां दा भी नौकरां। जेड़ा समझ के हाय नहीं करेगा ना तो दिल दुखेगा, भाई एडे सफर करके आया हाय क्यों नहीं की। बतूल दे जनाजे 9 बंदे, चाचा हसन दे जनाजे 13 बंदे, ते हुसैन हो गरीब है जना चाया ही किसी ना कोई चावेण वाला, ना कोई दफनावेण वाला, ना कोई कफन पवावेण वाला। वारिस होई जान जेड़े कड़ियां पा के शाह दूर मरे दूर। ये करना यार बंद जल्दी करना, 2 मिनट में सवाल भी करना। दूर किसी की बहन मर जाए या किसी बहन का बिरा मर जाए, बहन होवे ना दूर पर नहीं हुई, उन्होंने फोन जाता है तेरा बिरा मर गया, चादर भूल जाएगी, पापोश भूल जाएगी, एक लाजे वास्ते बहन औलाद भी भूल जाएगी। घर का शेख बड़ा डाढ़ा होता है। फिर अगर बहन दूरों आना हो तो फिर जनाजा रखना पड़ता है, फिर नहीं है जो बहन नहीं आई रखो यार जनाजा, रात का इंतजार करो, कल बहना सी। वारिस लगदे सारे जनाजे ते बैठे रहते, फिर
ازادارو دسنا نہیں پوندا بھئی بہن آ گئی ہے جدو بہن آن دیئے حویلی چو بہن اٹھ دے تے بہر بندے پھر آتے ہاں یار بختہ لائی نا او دی بہن ہے جنازے تے مولا دی بہن آ گئی ہے تار نہیں ہے پھر جدو بہن رو لے دی ہے نا جنازہ چاون دی واری آن دیئے چاچے ود دین مامے ود دین برا ود دین اس بہن نو پکڑ دین کوئی چادر کر ویندا ہے کوئی پانی پہ ویندا ہے برا تلیاں مل دین کوئی ہمسائے کوئی رشتہ دار کوئی سہیلیاں کوئی سنگتنا آندیاں نو پانی پہ ویندیاں بڑے پیار نال برا دے جنازے تو چاندیاں کدی نہیں روواں گے مسلمان من کو یو بہن وکھا جنو برا دی لاش تے بندیاں نیزے مارے تازیانے مارے ہو میں نے کلی دی دی ہے اس لئے اٹھی ہے جدو کانڈ رنگین ہو گئی ہے رو کے پیا دیا ہے حسین میں نہیں رون دیں دے پر میں دعا کر رہی ہوں اللہ قوم ایسی پیدا کرے سی جدے پتر تیرے پتران رو سن جدیاں دھیاں تیریاں دھیاں رو سن میں نے تو نہیں رون دے رہے اللہ تیری ہائے قبول کرے عزادار پر ایک اور گھر لے مشاہدہ کرنا مشاہدہ اے بہنہ بیٹھی ہے کیوں اسی مجلس بہنہ دیا نال لائے آنے حسین بھی دی بہن نال لائے گیا یہ سنت ہے حسین دی تو ذکر حسین بھی اسی بہن دی ماں نال بیٹھ کے سن دیا مشاہدہ کریں مشاہدہ برا دیاڑی دار ہوئے ریڈی آنا مزدور مر جائے بہن کول باندھیے وہ کدی نہیں آتی غریب ہے بہنہ دی ہائیو میرا امیر پھرا ہائیو میرا نواب پھرا ہائیو میرا جگ تو چنگا وسدہ پھرا ہائے نال ستر سنبھالی ڈیرے آلے اللہ جانے جنت دے مالک نو مسلمانہ کتنا مارے آئی جو زینب 11 محرم وال کھول کے آدھی آئی ہائیو میرا غریب ہائیو میرا اجڑے ہویا پھرا ہائیو میرا امت دا ستائے ہویا پھرا ہائیو میرا پترہ دیا موتہ دا مکو ہویا پھرا زخمی یلید تھی پھرا دی لاش تے جڑ پئی شہید اعظم دی لاش اسے لے 13 ہے 9 11 یا 13 ٹکڑے آج حسین دی لاش سید مجلس یقیناً میرے نال دے موجود ہو سید معافی میں آپ سید ہاتھ بن کے سید زادیہ معافی اس گل دی یہ سمجھ نہیں سکے تو میں تاں گل پہ کرنا کازم پیر تیرے 6ویں امام دا ایک سلام ہے یہ 9 11 13 ٹکڑے مقتل دسے 6ویں امام دا سلام پڑھ دا مولا فرمیندے اللذی جسمہ عریان میرا اس غریب دادے تے سلام جدے بدن دے کپڑے اتار لکھے جائے اگلی سطر سمجھو گے اللذی بدنہ سوکانا کس سے مرضی دے عالم دین دے سر تے قرآن رکھ کے پوچھی میں فاروق شاہ پنڈی والے آئے ترجمہ کیتا ہے 10 ٹھیک ہے پھر اگر یہی دسے تو تیری ہائے نکل جاڑی چاہی دیئے تیرا 6واں امام پہ آتا ہے میرا سلام ہوئے اس غریب دادے تے جدے بدن دا گوشت گھوڑیاں دیاں سمہ اچھاسا ہے گھوڑے کوئی ٹکڑا کتھے لے گئے کوئی ٹکڑا کتھے لے گئے کوئی کالے برکی علی بی بی آئی جڑی ہر سم تلو پتر دی لاش کٹھی پئی کر ایسا غریب حسین اور بہن جدو برا دی لاش تے آئی درداں لے درداں لے حسین علیہ السلام دے کپے ہوئے گالے چو کوئی جواب نہیں آیا جب تک بہن بیٹھی بہن کھول بیٹھی آدھی حسین بہن ملنا یہ غریب کو جواب نہیں دیتا بی بی آدھی جنت دا مالک حسین تو ہے غریب کو جواب نہیں دیتا بی بی آدھی جڑا مہر نبوت سواری کردہ ہے حسین تو ہے غریب دا جواب نہیں آیا جبریل دے پرہ تے سمڑ اللہ حسین تو ہے کوئی جواب نہیں آیا آدم دے لکھے ہوئے زمین تے منگا میں اللہ حسین تو ہے کوئی جواب نہیں آیا بہن بہ گئی ہاتھ میری سین دے اس لئے اتھے بدے ہویا سامنے بدے ہویا میری سین بدیاں ہتھا نال برا دی لاش تو پتھر ہٹائے کپ
کپی ہوئے گل تے بوسا دے کیا دی بول نہ بول میں تا شام پئی ہوئی دی میری گل ماتمی نال ہے میں لازے دی مہمان ہاں اجڑی ہوئی زینب دا ویر تو ہے میری ماتمی نال گل ہے غریب دی لاش دے کپی ہوئے گل چومین آیا زینب دا پھرا تے میں آ جنہ سورج حیا کیتا او زینب تو ہے بھین رو کے پیا دی حسین میری چادر شام غریبہ نہ لیا میری چادر ہو گیا بھین تیرا کفن بنا میری غربت ویک سردار عاشق حسین خان قیامت علی دی قبر روشن غریب آکھیا بھین میں دیگر دا کٹھا کل نانا آیا ہے بابا آیا اماں آئی یہ تو دوروں آیا نا بھین تو سن کچھ فاصلے سے آوے اتنی دیر نال کیوں آئے وے میری سین برا دے ٹکڑے تے ہاتھ مارے خون چاہتے ہیں اپنے والا چلا کے پیا دیا جو خونت ہر تیری گردن دا میرا ویرون بند نہ تھیا ایک دستا گھن بدماشاں دا شمر خیام مرحبا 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 کوچ دا نکارا بچ گیا دو وین کردہ ایک نوہی دا مصرہ دلے میں سنا ٹوریاں لی دیاں دیاں ڈیرے آلے راہ ہوری بڑے ویندے آنے نہ جان کے اتھوں گزارے جتے بن بازوان دے عباس دی لاش پئی ہوئی ہر بی بی چپ کر کے گزری ہے غازی دی لاش دی پئی رہی ہے عالیہ گزری ہے عباس دی لاش دی پئی رہی ہے لیلا گزری ہے غازی دی لاش دی پئی رہی ہے ڈیرے آلیہ جدوں گزری ہے زخمی کرنا والی سکینہ ماتم سونا لگتا ہے آزادار ماتم سونا لگتا ہے آزادار جڑا ماتمی ہے انہوں آتم دی آزاد ہے جدو سکینہ گزری ہے شرم تو غازی دی لاش کروٹ کھا گئی کھلوتے اٹھ تو حسین دی دھی جھڑ پئیے ہی میں ٹری ہے جی بابا اکبر دی لاش چل ٹرے آئی چاچے دی لاش کو لا گیا دیئے چاچا کانڈ کر گیا ہے میں کوئی پانی منگن آئی غازی یادن پانی منگن نہیں آئی تا کیوں آئی ہے سکینہ دیئے پانی منگن نہیں آئی تینو نسن آئی میں رسیاں پائی کھڑیاں مرحبا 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 لازمت اللہ کسی کم میں چھائی نہ تڑپی غازی دی لاش ایک نوحے دا مصرہ میرے دلے میں سنا جاوا غازی دا وینا ہے میں کو معاف کریں مخدوم دی دی توڑے مان ودھا نہیں سنگیا ہے میں پانی پہنچا نہیں سنگیا مرحبا مرحبا اللہ ہے قبول کرے بابا لکھ باری آکھاں جدہ لوٹ پئیے خیام دوے چلتے دور میں بھلا نہیں سنگیا مجبور ماں نہیں سنگیا اللہ گوائے جدو چاچے دی لاش میں تڑپ دا حضرت سجاد نے چھائے سجاد آدن میں کوئی ایسی گل کرا چاچا اپنے دکھ بھول جاوے سجاد غازی دی لاش تے جھڑ پیر آدن میرا علم والا چاچا اپنی چھوڑ میری سن تو تے کربلا دا نوابے میں شام دا کہہ دیا غازی آدن سنا سجاد چاچے تے جھڑ پیا ہے روک یادن ساتھو انج دا امتیاں لٹے آئے نہ خیمے رہے نہ پر دے رہے ماتم جائے لے جڑے تیگ تو باچی کے بال ساڑے او وچ بھائی دے ساڑے دے رہے میں کو قیدی سماج کے معاف کرائے تو کو کفن پوا نہیں سنگیا ہے توڑی کبار بنا نہیں قوم ظالم جی اچھا میں پھر پڑھ دینا میں ہزار دفعہ آدھا ہائے کر دے آؤ میرے عزادار ہائے کر دے آنا ہائی روکیے تو میں اگلا مصرہ پڑھ دینا ہو سکتے کسی دی جنت رائے گاں پیون دی ہوئے ایک ہائے دی دوری تے حسین جنت کھلاری ہوئی ہے جدو علی دی دھی دوین آئے باس میں شام پئی ہوئے دیا تیری ہائے نکلی ہے غازی دی لاش طرف گئی ہے کپی ہوئے گلے چوین آئے میں کو بچپن ویچ تو سن سے آہا توڑی امبڑی